ایران امریکہ مذاکرات، پوری دنیا دی توجہ اسلام آباد اتے۔ پاکستان دی میزبانی وچ ایران تے امریکہ مذاکرات اسلام آباد وچ ہون گے۔ امریکہ ولوں نمائندگی نائب صدر جے ڈی وینس، سٹیو وٹکاف تے ٹرمپ دے داماد جیرڈ کشنر کرن گے۔ ایران ولوں وزیر خارجہ عباس عراقچی تے سپیکر باقر قالیباف شریک ہون گے۔ نائب وزیر اعظم تے وزیر خارجہ اسحاق ڈار دا مذاکرات دے شرکا دا خیر مقدم۔ پاکستان آن والے لوکاں لئی ویزا آن ارائیول دی سہولت دین دا فیصلہ۔ اسحاق ڈار دی سارے وفود تے صحافیاں نوں آن ارائیول ویزا جاری کرن دی ہدایت۔ آکھیا ایئرلائنز مذاکرات دے شرکا نوں بغیر ویزا بورڈنگ دی اجازت دین۔ پاکستان امیگریشن حکام ایئرپورٹ تے ویزا مہیا کرن گے۔ وزیر داخلہ محسن نقوی دی صدارت اجلاس وچ ریڈ زون نوں سیل کرن دا فیصلہ۔ ایران دے نال معاہدے لئی پرامید ہاں، ایران دا معاہدہ نہ کرنا تکلیف والی گل ہووے گی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی گل بات۔ آکھیا آبنائے ہرمز وچ جو کجھ ہو رہیا ہے، اوہ معاہدے دے مطابق نہیں۔ ایران نوں آبنائے ہرمز توں لنگھن والے جہازاں توں فیس لینا بند کرنی پوے گی۔ نتن یاہو نے لبنان اتے حملے گھٹ کرن دی آکھ دتا ہے۔ اسرائیلی وزیر اعظم لبنان اتے حملے گھٹ کر دیوے گا۔ امریکی صدر نیٹو نال وی شدید ناراض، نیٹو تے دباؤ ودھاؤن تے غور۔ اپنے سوشل میڈیا بیان دے وچ آکھیا نیٹو تے ہور ملکاں لئی بہت مایوس کیتا ہے۔ جد تک دباؤ نہ پایا جاوے، کوئی وی گل نوں سنجیدگی ہی نہیں لیندا۔ ایران دے نائب صدر محمد رضا عارف نے آکھیا ہے کہ ایران اسلام آباد مذاکرات وچ بھرپور طریقے نال حصہ لے گا، پر امریکہ دی دھوکے والی فطرت کر کے اجے وی گوڑھے شکوک و شبہات موجود رہن گے۔ ایران پوری اتھارٹی دے نال مذاکرات وچ شامل ہووے گا۔ مذاکرات دا مقصد اپنی فوجی کامیابیاں نوں سفارتی طور اتے ہور مضبوط کرنا ہووے گا۔ انہاں ہور آکھیا، ایہہ 40 دیہاڑیاں دی جنگ دے وچ ایران نے نہ صرف دشمن دے انداز نوں غلط ثابت کیتا ہے، بلکہ قوم دے عزم نے نویں افق کھول دتی ہے۔ ایران جنگ نہیں چاہندا، پر اپنے حق توں دستبردار نہیں ہووے گا۔ ایرانی سپریم لیڈر مجتبیٰ خامنہ ای دا آکھنا ہے، ایران اپنے خلاف ہون والے حملیاں دا بدلہ لے گا۔ ایران دے نقصان دا ازالہ طلب کراں گے۔ اسی ہن تک اپنے جنوبی ہمسایاں توں مناسب ردعمل دا انتظار کر رہے ہاں۔ آبنائے ہرمز بارے نواں طریقہ کار اپنایا جاوے گا۔ ایرانی صدر مسعود پزشکیان نے آکھیا ہے، لبنان وچ اسرائیلی حملے جنگ بندی معاہدے دی خلاف ورزی نیں۔ ایہہ دھوکے بازی تے ممکنہ معاہدیاں دے نال وابستگی دی کمی دی خطرناک نشانی ہے۔ لبنان اتے حملے جنگ بندی مذاکرات نوں بے معنی بنا دین گے۔ ایرانی لبنان عوام نوں کلیاں نہیں چھڈن گے۔ مسعود پزشکیان دی سپریم لیڈر آیت اللہ خامنہ ای دی چہلم رسم دے وچ شرکت۔ ایشین سٹاک مارکیٹاں وچ مثبت رجحان۔ پاکستان سٹاک مارکیٹ وچ تیزی ویکھن نوں لبھی۔ 100 انڈیکس وچ 1500 توں ودھ پوائنٹس دا اضافہ، 1,67,094 پوائنٹ تے ٹریڈنگ۔ جاپان، جنوبی کوریا، چین تے ہانگ کانگ دیاں مارکیٹاں وچ وی تیزی۔ جنگ بندی دی غیر یقینی صورتحال کر کے تیل دیاں قیمتاں دے وچ معمولی جیہا اضافہ۔ ویسٹ ٹیکساس لگ بھگ 99 ڈالر تے برینٹ 96 ڈالر فی بیرل تے آ گیا۔ ملبورن خام تیل 100 ڈالر فی بیرل تے ٹریڈ ہو رہیا ہے۔ وزیر اعظم شہباز شریف دے نال فیلڈ مارشل سید عاصم منیر دی ملاقات۔ خطے وچ امن لئی پاکستان دی ثالثی دی کوششاں اتے پیش رفت دا جائزہ۔ قیام امن لئی فریقین دے نال جنگ بندی تے مکمل عمل درآمد اتے زور۔ بلاول بھٹو زرداری وی وزیر اعظم شہباز شریف نال ٹیلیفونک رابطے وچ۔ وزیر اعظم نے جنگ بندی تے اسلام آباد مذاکرات توں متعلق بلاول نوں اعتماد وچ لتا۔